بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے صبح صبح دا جے، تے چیک کرو جیہڑا نا ہر پاسے جیہڑا نا جھڑ بنیا جے، بدل بنیا جے۔ تے اج جیہڑا نا نیٹ تے 100% بدل دسیا اے، تے ہن ویکھو جیہڑا نا کی بندا اے۔ ادھر چیک کرو جیہڑا مجھاں ساڈیاں اپنیاں ایہہ کھلوتیاں جے، تے گوہا شوہا ایہہ کھلریا اے۔ اسی ہن جیہڑا نا کڈھنے آں پئے دھاراں، تے میں کہیا چلو ولاگ شروع کریے، جیہڑا نا نال نال معاملہ تہانوں شیئر کریے۔ ادھر چیک کرو اپنی گھوڑی آ کھلوتی جے نیلی، تے راجا اپنا اوہ بیٹھیا جے۔ چیک کرو اس ٹائم مجنوں وی جیہڑا نا سست ہو کے جیہڑا نا مست ماحول نال جیہڑا نا کھلوتے آ۔ تے ایہہ جیہڑا نا دعا کرو بدل نہ ہی آوے، کیونکہ اگے وی ویکھ لو ساڈے پٹھیاں چ جیہڑا نا پانی کھلوتیا وے۔ تے جیہڑا نا پانی چوں پٹھے وڈھ کے لیاونے اگے وی، تے بڑا اوکھا بھا جی پٹھے وڈھن جیہڑا نا پانی چوں۔ جیہڑا نا پاپا جیہڑا نا سانوں مجھاں دا ددھ لوا کے دین لگے نیں، جیہڑا نا اوہ مجھ دا ددھ پئے لواندے نیں۔ اینے چر چ جیہڑا نا اسی ایہہ وچھیاں نوں جیہڑا نا بھو ونڈا پا چھڈنے آں۔ چیک کرو جی، دابڑا لے لیا جے تے ہن جیہڑا نا پہلاں پانے آں بھو۔ بھو وچھیاں نوں پا لیا جے تے ہن جیہڑا نا پانے آں ونڈا۔ چیک کرو جی، ایہہ ونڈا پان لگے۔ چیک کرو جی، ونڈا لے لیا جے تے ہن جیہڑا نا پانے آں وی وچھیاں نوں۔ لو جی، وچھیاں نوں بھو ونڈا پایا جے تے ہن جیہڑا نا مجھ نے ددھ لاہ لیا تے ہن جیہڑا نا مجھ چونے آں۔ لو جی، جیہڑا نا باقی مجھاں دیاں دھاراں نکل گئیاں جے، بس اک تے دو جیہڑا نا رہ گئیاں جے، اک مجھ تے اک گاں چون والی۔ تے باقی جیہڑا نا اوہ پاپا نے ہن چونیاں نیں، کیونکہ جیہڑا نا اوہ میرے کول نہیں چوئی جاندیاں، نہ ایہہ میرے کول مجھ چوئی جاندی اے تے نہ اوہ گاں چوئی جاندی اے۔ تے جیہڑا نا مجھاں میرے کول جیہڑیاں چوئی جاندیاں ہن چار، اوہ میں چو چھڑیاں نیں۔ چیک کرو جی، دودھی صاحب وی آ گئے نیں تے پاپا جیہڑا نا اوہ ددھ پئے مندے نیں تے ہن جیہڑا نا اسی چلنے آں دودھی صاحب نوں ددھ دے کے آؤنے۔ لو جی، دودھی صاحب نوں ددھ دے آئے جے تے ہن جیہڑا نا چلنے آں ڈیرے فٹافٹ تے دوجا وی کم کرنے آں۔ ہن جیہڑا نا جیہڑی مجھ گاں چون والی رہ گئی اے نا، اوہ پاپا پئے چوندے نیں۔ اوہ جیہڑی مجھ گاں رہ گئی، اوہ ہن چو لین تے فیر جیہڑا نا چلنے آں پانی چ پٹھے وڈھ کے لیاونے آں۔ ادھر جیہڑا نا جیہڑے کل پٹھے وڈھے ہن، اوہناں چ کجھ جیہڑا نا ودھے پئے نیں۔ چیک کرو، مجھاں نوں جیہڑا نا احمد صاحب نے پٹھے وی پا چھڑے جے تے ہن احمد صاحب جیہڑا نا گوہا سٹن لگے نیں۔ چیک کرو جی، احمد صاحب نے سارا گوہا جیہڑا نا سٹ رہیا جے۔ تے ہن جیہڑا جے نا پاپا ہوری دھاراں شاراں کڈھ کے تے جا کے پٹھے وڈھن لگے جے۔ شہاب تے پاپا پٹھے پئے وڈھدے جے۔ جے فیر 10-15 ڈھیریاں وڈھ لین دے نا، فیر اسی جیہڑا نا پٹھے چک چک کے ڈیرے کھڑاں گے۔ پنج چھ ڈھیریاں اوہناں وڈھ لئیاں نیں، جیہڑا نا پنج چھ ہور وڈھ لین، فیر اسی جیہڑا نا پٹھے چک چک کے ڈیرے کھڑنے آں۔ چیک کرو جی، احمد صاحب جیہڑا نا وچوں پانی دے پٹھے چک کے لیا کے ایتھے دھرن دے تے ایتھوں جیہڑا نا ڈیرے دے پچھوں دی چک کے جیہڑا نا میں جیہڑا نا ٹوکے دے پچھے جا کے دھراں دا۔ تے ہن جیہڑا نا احمد صاحب نے دو ڈھیریاں لے آندیاں نیں۔ ہن ایہہ جیہڑا نا ایہہ آلیاں دو ڈھیریاں جیہڑا نا فٹافٹ کھڑنے آں، احمد صاحب دے دوجیاں ڈھیریاں لیاوندے آں۔ چیک کرو جی، دو واریاں دے پٹھے لے گئے جے۔ تے تہانوں میں اک شے وکھان لگا واں، تے ویکھیو تہانوں میں دسنا ایہہ کی شے وے۔ تسی ایہہ شے چیک کرو، ایہہ جیہڑا نا ایہہ وے جوک، تے ایہہ تروڑے تے چیک کرو، جیہڑا نا چادر جیہڑی تھلے پائی کنیاں ای نیں، تے ایہہ ساریاں جیہڑیاں نیں نا پٹھیاں چ نیں۔ تے ایہہ جیہڑی جوک ہوندی اے نا، ایہہ بندے نوں چمبڑ جاندی اے، تے جیویں چمبڑدی اے نا تے ایڈا ڈاڈھا چک وڈھدی اے کہ جیہڑا نا بندہ پیا کھچے تے لہندی نہیں ایڈی چھیتی، تلکنی ہوندی اے نا تد واسطے۔ تے جے ہن ایڈی اے نا، تے جیویں ہولی ہولی جیویں خون پیندی اے نا، تے فیر ہولی ہولی وڈی ہوئی ہوندی اے۔ تے ہن ایہہ مطلب اے جیہڑیاں ڈھیریاں چک کے پلیندے نیں، ایہہ وی فٹافٹ کھڑدے آں، ساریاں ترواں واڑیاں دے پٹھے کردے آں پورے، تے کم مکانے آں کہ احمد صاحب نوں جوکاں ای نہ چمبڑ جان۔ احمد، اگے چمبڑی آ؟ احمد نوں ہجے تک نہیں جوک چمبڑی، پاپا نوں وی چمبڑی اے، شہاب نوں وی چمبڑی۔ احمد نوں چمبڑی نا تے احمد نس جان، ہے نا؟ تے تایا ابو جیہڑا نا دو واریاں جو وے پٹھے کتر چھڈن لگے نیں، تے بس جیہڑا نا تیجی واری جو وے پچھے لیا کے دھر چھڈاں دے، اوہ شامی کتراں دے۔ تے اگے میں تہانوں کہندا ہاں جیہڑا نا نیٹ تے اوہناں بدل دسیا 100%، جیہڑا نا صبح توں لے کے شامی 4 وجے تک۔ تے ادھر چیک کرو، بدل وی گوڑھا ہویا جے ایس سائیڈ توں، سیالکوٹ والی سائیڈ توں۔ تے دعا کرو بدل نہ آوے، کیونکہ اگے وی پٹھیاں چ پانی کھلوتیا وے، تے جے بدل آیا تے ہور پانی ودھ جانا اے، تے اوہ ساڈی مونجی وی تازی لگی اے۔ تے جے بدل تے وس گیا تے مونجی دا اوس دا واہوا بڑا نقصان ہو جانا اے۔ چلو ایہہ تے پہلاں دی لگی اے، تے ایہہ جیہڑا نا بوٹا بنا گئی، ایہنوں ہن کوئی نہیں رولا اے۔ تے ایتکی دعا کرو اونا بدل نہ وسے، جیہڑا نا کم پورا جیہا ای رہوے، جنا وسیا اینا ای کم رہوے۔ تے ہن جیہڑا نا فٹافٹ جیہڑے پٹھے رہ گئے نیں، اوہ وی لیاؤنے آں، کم کرنے آں فٹافٹ، تے فیر تہانوں ملنے آں۔ کرو جی، دو واریاں دے پٹھے لے آندے جے۔ مجھاں نوں جیہڑا نا پانی وی ڈاہ رہیا تایا ابو ہوراں۔ تے اگے جیہڑا نا تھوڑیاں جیہیاں کنیاں وی آئیاں جے، بہرحال شکر اے اللہ دا جیہڑا نا کنیاں تے رک گئیاں نیں۔ بہرحال جیہڑا نا موسم ٹھنڈا ہو گیا صحیح۔ تے باقی کم شم اپنا مک گیا وے۔ تے ہن جیہڑا نا نہانے آں تے کپڑے بدلنے آں تے جیہڑا نا چلنے آں گھر۔ تے ٹائم جیہڑا جے ہو گیا جے جیہڑا نا 9 وجے دا، تے ہن فٹافٹ نہانے آں تے کپڑے بدلنے آں تے چلنے آں گھر۔ لو جی، جیہڑا نا نہا کے کپڑے پا لئے جے۔ چیک کرو پہلاں کنج بنے ہاں تے ہن چیک کرو سٹائل سٹول مار لیا۔ تے چیک کرو مجھاں ساڈیاں اپنیاں بیٹھیاں نیں سکون دے نال۔ چیک کرو ایہناں دے سکون دے پچھے جیہڑا نا اسی پھسے آں۔ کم ساڈا اپنا مک گیا تے ہن جیہڑا نا چلے آں پنڈ، چل کے جا کے روٹی کھانے آں، کیونکہ ایہہ اساں صبح دی روٹی کھانی اے۔ تے باقی جیہڑا نا ہن ملنے آں تہانوں شامی، جیہڑا نا شامی دی روٹین تہانوں نال وکھاں گے۔ لو جی، آ گئے آں ڈیرے واپس۔ ٹائم جیہڑا جی ہو گیا جی 4:30 وجے دا۔ ادھر چیک کرو، احمد صاحب نے ساریاں مجھاں نوں پٹھے پا کھڑے جے۔ تے اسی ہن جیہڑا نا کپڑے بدلنے آں، کپڑے بدل کے جیہڑا نا مجھاں دیاں دھاراں کڈھنے آں۔ کپڑے بدل لئے جے تے چیک کرو موسم وی جیہڑا نا ٹھنڈا ٹھنڈا ہو گیا وے۔ تے جیہڑا نا ٹھنڈی ٹھنڈی ہوا چلن ڈئی اے تے واہوا ودھیا موسم اے۔ ادھر احمد صاحب لگے نیں جیہڑا نا ہن ایہناں نوں پانی ڈاہن۔ احمد اج ایس ٹائم ای ڈاہ کھڑنا۔ تے اسی جیہڑا نا مجھ ہیٹھ چھڈنے آں کٹا تے مجھ چونے آں۔ مجھ ہیٹھ جیہڑا نا کٹا چھڈ لیا جے، ہن ایہہ پہلاں ددھ پی لے، فیر جیہڑا نا مجھ چونے آں۔ تے اج جیہڑا نا کٹیاں کٹیاں تد چ پانی چھیتی ڈاہن لگے آں، کیونکہ جیہڑا نا دوپہری باہر ہن تے اساں آکھیا چلو گرمی لگی ہووے دی، تد واسطے احمد صاحب پانی ڈاہن وی لگ گئے۔ لو جی، دو مجھاں چو آئے جے، ہن جیہڑا نا ایہدی مجھ فٹافٹ چونے آں تے باقی جیہڑا نا نال نال پاپا وی چون گے۔ لو جی، ساریاں مجھاں دیاں دھاراں کڈھ چھڑیاں جے، تے باقی جیہڑا نا میں آکھیا چلو ہن جیہڑا ولاگ اپلوڈ کر چھڑیے، کیونکہ شام پے چلی اے۔ باقی ساڈا اپنا کم شم مک گیا وے، بس جیہڑا نا مجھاں نوں اک واری ہور پٹھے پانے والے رہ گئے نیں، کیونکہ پانی شانی وی تے رہ گیا مجھاں نوں۔ باقی جیہڑا نا اپنے اج the routine میں جیہڑا نا تہاڈے نال شیئر کیتی اے۔ باقی جیہڑا نا اج دا ولاگ میرا ایہی سی، تے میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کردے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگے لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔